السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج میں جیہڑی جگہ تے موجود ہاں، ایہہ میرے جناب ڈڈیال، مطلب دادکیاں دیاں ڈھاریاں نیں، جیہڑی تہانوں ایہہ نظر آ رہیاں نیں، اور جیہڑی تہانوں ایہہ دیواراں نظر آ رہیاں نیں، ایہہ دیواراں جناب امتیاز شاپنگ مال دیاں نیں۔ ایہدے پرلے پاسے امتیاز شاپنگ مال اے اور اس پاسے جناب ایہہ ساڈیاں پچھاں زمیناں نیں۔ پہلے ملک ارشد صاحب دی جیہڑی ہے اوہ ایل پی ہے، گیس آلی جیہڑی اوہدا مطلب پلانٹ ہے، اور نال جیہڑا ہے، نال ہے بابا فرید فلور مل، ساہیوال فلور ملز آلے نیں، آٹے آلے مل نیں۔ اور اس توں پرلے پاسے نال ہی امتیاز مال ہے۔ اور جیہڑی جگہ تے میں ایہہ پھر رہیا واں، ایہہ جیہڑا سارا رقبہ ہے، ایہہ میرے دادیال دا رقبہ ہے، مطلب دادکیاں دا رقبہ ہے۔ اور ایتھے ہی میں جوان ہویا واں، ایتھے ہی پلیا، ایتھے ہی وڈا ہویا واں۔ پر اسی امتیاز مال دی بیک سائیڈ وکھانا چاہ رہیا، تسی ساڈے نال رہو، ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ ایہہ جیہڑا جناب تسی گیٹ ویکھ رہے ہو نا، ایہہ ایل پی دا گیٹ ہے، جیہڑی کہ ملک ارشد صاحب دی ہے، اور ایہدے اگلے پاسے امتیاز مال ہے۔ اک میں تہاڈے نال گل شیئر کردا چلاں، گل اتے تسی غور کرسو نا، تے گل تہانوں بہت لطف دیسی۔ ایتھے پہلے ہور دنیا آباد ہے، مطلب اس جگہ تے نا، جتھے ملک ارشد صاحب نے زمین خریدی ہے، پہلے ایہہ فتیانہ برادری دی ایہہ زمین آہی۔ ایہہ ساری ٹوٹل توڑ تائیں، توڑ تائیں اگلی تے ہے۔ ایہہ ساری فتیانہ برادری دی زمین ہے۔ اور بعد وچ فیر وقت نے پرتاؤ لیا، ایتھے حضرت آدم علیہ السلام توں لے کے اج تک دنیا آئی تے دنیا جاندی رہی۔ ہر بندہ اپنے حساب نال دنیا نوں چلانا چاہ رہیا، ہر بندہ اپنے نظریے نال دنیا نوں چلانا چاہ رہیا۔ ساڈے نال رہو۔ ایتھوں اگے شاپنگ مال دی دیوار شروع ہوندی ہے۔ ایہہ جتھے میں جا رہیا واں، ایتھوں اگے شاپنگ مال دی دیوار شروع ہوندی ہے تے اس پاسے ساڈیاں ڈڈیال دیاں، مطلب دادکیاں دیاں زمیناں نیں۔ اور ہویا کی کہ اگلا جیہڑا فرنٹ حصہ آ نا، ایہہ سارا فروخت ہو گیا۔ ہن ساڈے کول روڈ ایتھوں جیہڑا ہے نا، جی ٹی روڈ، ملتان روڈ یا لاہور روڈ، اوہ غالباً ایتھوں تھوڑا جیہا سفر ہے، اک ادھواڑے دا سفر نہیں۔ لیکن وجہ کی، ایتھوں رستہ پار کوئی نہیں۔ اک رستہ ہے عارضی طور تے، پرلی سائیڈ توں رستہ ہے جیہڑا روڈ تے لے کے جاندا ہے، لیکن اوہ وی عارضی طور تے ہے، کیونکہ ہر بندہ دنیا نوں اپنے چلانا چاہ رہیا، اپنے حساب نال چلانا چاہ رہیا، اور اگلے دی کمزوری دے اُتے ہر بندہ نظر رکھدا ہے۔ شاید ایہہ دماغ سی کہ اسی فرنٹ اگر قابو کرنے آں تے پچھلیاں زمیناں وی فیر ساڈیاں ہی نیں۔ اس واسطے جیہڑا تسی گیٹ ویکھ رہے ہو، گیٹ شاید اسے واسطے رکھیا گیا اس پاسے۔ اور ایہہ اوہناں دا جیہڑا اس ایجنڈے تے اوہناں نے کم کیتا یا دیواراں وغیرہ بنائیاں نیں، اوہ اس گلوں سچے وی نیں۔ جدوں رستہ ہی نہیں لگنا روڈ نوں، تے فیر ایہہ نہیں ہونا۔ جیہڑا بندہ ایتھوں یوسف والے جانا چاہندا ہے نا، ایتھوں رستہ ہی نہیں ہے، عارضی ہے، بند ہو جانا بعد وچ، اوہنوں اتوں جانا پوندا ہے۔ یا شاپنگ مال دے اسی اندر جانا ہووے تے سانوں اتوں غالباً 5 توں 7 کلومیٹر اُتے جانا پوسی، فیر اسی آ سکنے۔ حالانکہ ایہہ شاپنگ مال ایہہ نظر آ رہیا تہانوں، آ میری بیک سائیڈ تے ایہہ شاپنگ مال ہے۔ تے میں تہانوں دس رہیا ساں کہ دنیا جیہڑی ہے نا، ایہہ اپنی چلانا چاہ رہی ہے، اپنے دماغ نال ہر بندہ چلانا چاہ رہیا دنیا نوں۔ S shopping mall the back side تے تہانوں آہ نظر آ رہے ہوسن جھولے وغیرہ۔ اچھا، اوہ تتر بولیا نا، تتر، کالا تتر بولیا تے مولوی صاحب کول کسے پچھیا بھئی تتر کی آکھدا ہے؟ تے مولوی صاحب آکھیا بھئی تتر آکھدا ہے، سبحان تیری قدرت۔ لیکن اوہ بندہ نہ من آ، اس آکھیا، یار مولوی، توں نا اپنی گل کیتی، اپنے مطلب میں کسے ہور کول پچھنا، سبحان تیری قدرت اس کیویں آکھ لیا؟ کول بیٹھا اک سبزی فروش، اوہدے کول اس پچھیا بھئی تتر کی آکھدا ہے؟ اس آکھیا، سبحان تیری قدرت نہیں پیا آہندا، ایہہ پیا آہندا ہے آلو، گوبھی، ادرک۔ فیر جناب اوہ قصائی کول پچھیا گیا بھئی بھائی توں دس تتر کی آکھدا ہے؟ تے قصائی آکھیا بھئی تتر ایہہ نہیں آکھیا سبحان تیری قدرت، تے نہ ایہنے آکھیا ہے بھئی آلو، گوبھی، ادرک، ایہہ تاں آکھدا پیا سری کھراوڑے کج کے رکھ۔ ایہہ ویکھو جی، ایہہ سارا شاپنگ مال اور ایہہ ساڈے دادکیاں دی زمین ہے۔ ایہہ شاپنگ مال the back side. اگر جوئے باز نال گل کر لئیے تے جوئے باز آکھدا ہے کہ جناب پوری دنیا جوا ہے۔ ہاں جی، اگر کسے سیاسی بندے نال گل کر لئیے تے اوہ آہندا دنیا اک سیاست ہے۔ مطلب ہر بندہ دنیا نوں اپنی نظر نال ویکھدا ہے اور ہر بندہ دوسرے نوں وی اپنی نظر نال ویکھدا ہے، جس طریقے اوہدا اپنا نظریہ ہے۔ کیونکہ نظر تے بدلی جا سکدی، نظریہ نہیں بدلیا جا سکدا، نظریہ نہیں بدلیا جا سکدا۔ جس طریقے اگلے دا نظریہ ہے، جیویں اوہ سوچدا ہے کہ میں ہاں، تے ہو سکدا ہے پوری دنیا ایویں ہووے۔ جناب، ہر بندہ اپنے نظریے نال دوسرے نوں پرکھن دی کوشش کردا ہے۔ ناظرین، اگر ایتھوں سڑک ہوندی نا، ایتھوں سڑک تے جیہڑا روڈ ہے نا، صرف اک ادھواڑے دے وچ رستہ ہوندا تے جناب اسی چھیتی پہنچ جانا، لیکن رستے نہ ہون دی وجہ توں بیک رستہ ہے، اگے رستہ کوئی نہیں، کیونکہ پورا فرنٹ ایہناں نے خرید لیا۔ ایہہ شاپنگ مال دی اسی بیک سائیڈ تے جا رہے ہاں ایہدا۔ تے ایہہ سڑکاں نیں ساڈیاں۔ اتوں فیر ساڈیاں سڑکاں ایڈیاں سوہنیاں نیں تے سائیڈاں اتے آہ ساریاں جھاڑیاں نیں، تھوڑا جیہا وچ راہ ہے بنے جتنا، باقی جھاڑیاں۔ ایہہ پریسو نیں، پریسو ککر۔ ایہہ ہن پریسو ککر ہونے تے نہیں چاہیدے۔ اوہ آہندے نیں بھئی ڈیڑھ ڈھگا تے اتلے نوں بھجائی آ۔ سڑک اگے شے ہے کائی نہیں بنے جیڈی، اتوں پریسو ککر آ گئے، فیر سڑک دے پلے شے کوئی نہیں رہ گئی۔ ایہہ ویکھ لو، اگر اتھوں موٹر سائیکل لنگھدا ہے، اوہ آپدے اکھنے چھلا کے جاندا، جے کوئی ریڑھی والا لنگھدا پیا ہے، اوہدے کھوتی سمیت اوہدے اکھنے تے جناب چھلیندے نیں۔ اگر خدا نخواستہ گڈی والا لنگھ گیا، تے اوہنوں جا کے دوبارہ گڈی پینٹ کرانی پوسی، کیونکہ سڑک دے پلے شے کوئی نہیں، اتے ساریاں جھاڑیاں نیں سائیڈاں تے۔ چاہیدا تے ایہہ ہے کہ جناب ایہہ وی تھوڑا جیہا اس پاسے وی کم ہووے، جھاڑیاں جیہڑیاں نیں ایہہ وڈھا دتیاں جاون تاکہ لنگھن والے نوں دقت نہ ہووے۔ نظر دا علاج ہو سکدا، لیکن نظریے دا علاج نہیں ہو سکدا۔ جناب، غلط فہمیاں جیہڑے پالی پھردے نیں ڈھڈاں وچ، اوہ ایہہ سمجھدے نیں کہ شاید اسی انج ہاں تے ہو سکدا کہ پوری دنیا ہی انج ہے۔ حالانکہ انج نہیں ہوندا۔ جس طریقے اللہ نے شکلاں مختلف بنائیاں نیں، اسے طریقے اللہ نے عقل وی لوکاں دے مختلف مختلف بنائے نیں۔ اک بندہ جہاز تے چڑھیا پھردا ہے، کھوتی ریڑھی تے ہے۔ ہین تاں دوویں بندے، دوواں دے دو ہتھ نیں، دو پیر نیں، اک سر ہے۔ اوہناں وچ فیر کی فرق ہے؟ اوہدے وچ فرق ہے مائنڈ the, mind seat the. اتھوں میں کیمرہ فوکس کردا پیا، ایہہ سڑک جے تہانوں نظر آوے بھئی ایہہ سڑک ہے، تے مینوں تسی ضرور کمنٹ باکس which دسیا ہے۔ ایہہ جناب سڑک ہی نہیں، ایہدی سائیڈاں تے جھاڑیاں نیں اور اتھوں گزرن دی کوئی وی گلی نہیں ہے بالکل۔ ایہہ چیک کر، ایہہ نال شاپنگ مال ہے۔ وہ محل بنا رہے ہیں میری جھونپڑی۔ ایہہ جناب سڑک دے دوواں کناریاں تے تسی ویکھدے پئے ہو، دوواں کناریاں دے اُتے ایہہ جناب جھاڑیاں نیں، پریسو ککر دے کنڈے وی ہوندے نیں اور درمیان چ پتلا جیہا رستہ۔ تہانوں اک ہور رستہ وکھیساں، اوہ تاں سرنگ ہی بنی ہوئی ہے۔ تہانوں رستہ وکھینے آں، تسی ساڈے نال رہو۔ ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہہ جناب سڑک دے دوواں سائیڈاں تے نا پریسو رکھ نیں، کوئی سہولت پیدا کرن واسطے تیار نہیں۔ ہر بندہ آکھدا میرا سر جاوے تے دوئے نوں چھڈو۔ ایہہ تھوڑی جیہی اتھے دریشی ہوئی پئی ہے، شاید نویں تے آوے نہ آوے۔ بہرحال اگلی سڑک تہانوں وکھینے آں، اگلی سڑک دا وی حالات ایہو ہی ہے۔ تہانوں سڑکاں وکھاون دا مقصد ایہہ ہے کہ اگر تہاڈے رستے دے اُتے ایہہ جو کوئی معاملات ہے نا، تے یار رستے صاف کرنا تے بڑا وڈا ثواب ہے، رستے تے صاف ہونے چاہیدے نیں۔ رستے دی صفائی ایہہ نہیں کہ بہت فرق پھیرو، اوہدی صفائی دا مقصد ایہہ ہونا، جھاڑی سامنے آئی ہے، جیویں جھکی پئی، اتوں وی تے تھلوں وی تے سائیڈاں توں وی۔ اتوں بندہ جدوں لنگھنا نا، اوہدے اکھنے چھلینے چھلینے۔ آہ میرے کیمرہ مین دا اکھنا چھلے۔ ایہہ اکھنے چھلاون پر گل پئے کرنے آں، جھاڑیاں جیہڑیاں نیں، ایہہ سڑکاں والے پاسے نہیں ہونیاں چاہیدیاں۔ مسیتاں چ روز اعلان ہوئے نیں کہ جھاڑیاں وڈھ لو، جھاڑیاں وڈھ لو۔ واہ مجال ہے کسے دے کن تے جوں وی ہوندی ہووے، جھاڑیاں وڈھ لو۔ اج میں کہیا چلو میں وی آواز اٹھا کے ویکھنا جے اس تے عمل درآمد ہو جاوے۔ بس۔ جی ناظرین، جھاڑیاں کوئی نا، رکھ جیہڑے درخت نیں، کوئی ایہہ ماڑی شے نہیں ہے، لیکن سڑک دے کنارے دے اُتے ہونا ایہہ ماڑی شے ہے۔ ایہہ وی ہن تسی ویکھدے پئے ہو اک ڈیرہ چھوٹا جیہا، تے ایہدے تے کافی سارا جھاڑیاں دا رش ہے۔ تے بندہ گرمیاں چ ہی آ کے بہوے تے کی گرمی لگنی، کافی سارا ہے۔ تے باقی سڑک دے کنارے نہیں ہونے چاہیدے، گل کرن دا میرا تے ایہہ مقصد ہے۔ اسی جیہڑا مربعے توں واپس آ کے پنڈ چ آ چکے ہاں۔ ایہہ ساڈے پنڈ دا پہلا بازار ہے۔ تسی ویکھو، اسی وکھاون دا مقصد ہے کہ ستھرے پنجاب والے جیہڑے آندے نیں، اوہ کی کم کردے نیں اتھے آ کے۔ اوہ دو چار گلیاں پھردے نیں تے گھر چلے جاندے نیں۔ ایہہ نہیں اوہناں نوں نظر آندا جیہڑا ایہو جیہا کم کھلار مچیا پیا، ہن ٹپن دی گلی کوئی نہیں۔ ہن سانوں ایس بازار وچ جانا پوسی۔